صلي على محمد كمل سلام پڑھدا تے سارا جگ بڑھ بڑھ گے رجیا نائیں تے لج پالیاں کا عربیا باج تیرے تے پردائے اساں مسکیناں دا کسے اے کجیا نائی سارے نبی سردار تسلیم کر گے تے ڈنکا این کسے دا وجہ نہیں صرف دو سہن جناب حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ دا کلام سرکار فرمان دینے تے اے دردی اوندے
دے دردی ہون دے تے پائی پائیاں دیاں باپ سردہ اے تاج محمد تے ماں ٹھنڈیاں اے چھاواں تے لیون یار اوالے او رب دے سر تے رہندی تے رکھیو یاد غریباں اوے نصیب نبی دا کلمہ تے دین قبول محمد